اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو ویکھن تے سنن والیاں نوں محمد شفیق دی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسی ویکھدے پئے او یوٹیوب پنجابی چینل، محمد شفیق تہاڈی خدمت وچ حاضر ہے۔ اج اسی حضرت بابا بلھے شاہ صاحب رحمۃ اللہ علیہ دا جیہڑا کلام ہے، اپنا دس ٹکانا، کدھروں آیا تے کدھر جانا، اس دی تشریح کراں گے بالکل شارٹ ٹائم دے اندر۔ ویڈیو پوری ویکھ کے جانا، تہانوں اس دے اندر بڑا کچھ ملے گا سمجھن نوں، عمل کرن نوں۔ تے لہٰذا اس دے اندر بلھے شاہ صاحب نے فرمایا کہ اپنا دس ٹکانا، تیرا ٹکانا کی ہے؟ دنیا ساڈا ٹکانا نہیں ہے۔ اسی کچھ ٹائم واسطے ایتھے ٹکن واسطے آئے ہاں، لیکن اس توں بعد فیر اسی اگے ٹر جانا ہے۔ اک سفر کر رہے ہاں اک گڈی دے اندر، کچھ دیر توں بعد اسی اس گڈی توں اتر کے اگلی گڈی تے بہہ جانا ہے، اس گڈی نوں اسی چھڈ دینا ہے، گڈی سانوں اتار دیوے گی۔ تو لہٰذا ٹکانا کی ہے؟ جس جگہ توں اسی آئے ہاں، اس دے اتے کوئی وی نہیں سوچ پا رہیا کہ میرا ٹکانا کی ہے۔ ایہہ پتہ ہے کہ اگے جانا ہے، لیکن پچھوں کتھوں آیا ہے؟ دس ٹکانا۔ تو ماں دی گود توں پہلاں اسی کتھے ساں؟ اسی ایہہ کہنے جی اسی جمے آں فلاں ڈیٹ نوں، ساڈا جیہڑا نا تاریخ پیدائش ہے، ایہہ دنیا دی تخلیق ہے، دنیا دی پیدائش ہے، لیکن اس توں پہلاں جیہڑا وقت گزریا انسان دا، انسان دی پیدائش تے اس توں کئی ہزاراں سال پہلے دی ہے۔ دنیا دے اندر جسم لے کے آیا تے اوہدی اوہ پیدائش لکھی جاندی ہے، لیکن اس توں پچھے جیہڑا وقت گزریا ہے، بلھے شاہ صاحب اس دے اتے زور دے رہے نیں کہ اپنا دس ٹکانا۔ اور اوہ ٹکانا کیہڑا ہے؟ اوہ ٹکانا عالم لاہوت لامکان ہے، جس جگہ توں اسی آئے۔ عارفاں دے بادشاہ، سلطان العارفین، شہنشاہ فقر، حضرت سخی سلطان باہو صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ کن فیکون فرمایا جدوں، ادوں اساں وی کولے ہاسے ہو۔ ہکے ذات صفات رب دی ہائی، ہکے جگ وچ ڈھونڈدے ہاسے ہو۔ ہکے لامکان مکان اساڈا، ہکے آن بتاں وچ پھاسے ہو۔ نفس پلیت پلیت چا کیتا باہو، کوئی اصل پلیت نہ ہاسے ہو۔ کہ سلطان العارفین آپ فرما رہے نیں کہ ساڈا جیہڑا وطن ہے، اوہ عالم ارواح ہے۔ اک ٹائم سی اللہ تعالیٰ دی ذات تے اسی اک ساں، تو جیہڑا ٹکانا ہے اوہ عالم ارواح ہے۔ تو کدھروں آیا؟ تے آیا اوتھوں ہی ہے کہ جس جگہ توں انسان اتنا عرصہ، ہزاراں سال اوتھے رہندا رہیا، تے کدھر جانا؟ ہن گل آ گئی، جانا کدھر ہے؟ ہر بندے نوں پتہ ہے کہ بھئی میں مرنا ہے، تو لیکن مرن دے واسطے کوئی وی بندہ تیار نہیں کہ مینوں موت آ جائے۔ ایہہ برحق ہے، اٹل حقیقت ہے، لیکن اسی کبوتر دی طرح اکھاں بند کر کے بیٹھے ہاں کہ موت نہ ہی آوے تو چنگا ہے، لیکن اوہدی تیاری اسی نہیں کردے۔ تو جدھر اسی جانا ہے، اوہ اک اندھیری کوٹھڑی ہے، جتھے نہ بوہے نیں تے نہ باریاں نیں۔ ہر کوئی مٹی دی مٹھی پا کے ٹر جائے گا، ڈھیری بن جائے گی۔ آہستہ آہستہ سال بعد ختم ہویا کرے گا، فیر سال بعد وی لوک بھل جان گے اور اوہ قبر دی ڈھیری جیہڑی ہے، اوہدے اتے کوئی نہیں آئے گا۔ تو لہٰذا روح اور بت دا جیہڑا اک ملاپ ہے، جس ٹائم ایہہ روح کڈھی جائے گی تو فیر اوہ روح دا سفر شروع ہو جائے گا۔ انسان نے جانا عالم برزخ وچ ہے اور حشر تک عالم برزخ وچ رہوے گی۔ ہر مرن والا بندے دے بارے ایہہ کہیا جاندا ہے جی، ایہہ اللہ نوں پیارا ہو گیا، اللہ دے کول چلا گیا۔ تو اس گل نوں اسی سوچدے نہیں کہ اسی جیہڑی گل کر رہے ہاں کہ واقعی اسی طرح اللہ نوں پیارا ہو گیا۔ جیہڑا بندہ دنیا دے وچ، دنیا دے حیاتی دے اندر، دنیا چ غرق رہیا، اللہ دی طرف توجہ نہیں کیتی، اللہ دی طرف رجوع رجحان نہیں کیتا، تو فیر اوہ اللہ نوں پیارا کس طرح ہو گیا؟ اللہ نوں پیارا تے اوہ ہویا کہ جس نے اللہ دا قرب حاصل کیتا، اللہ دے قریب ہویا اور وصال حاصل کیتا اور دوسرے لوکاں نوں وی اس دے وچ لے کے آیا اور اوہناں نوں ایہہ تربیت دتی، اولیاء کاملین جس طرح نیں۔ تو لہٰذا رجوع جیندیاں کرنا ہے، وصال جیوندیاں حاصل کرنا ہے۔ مرن توں بعد تاں فیر انسان دی جو کمائی ہے، اوہدے سامنے آئے گی۔ تو لہٰذا مرن توں بعد علیین ہے یا سجیین ہے۔ روح دے دو مقام قرآن نے بیان کیتے نیں، یا علیین ہے یا سجیین ہے۔ علیین دے اندر سکون ہے، سکھ ہے، آرام ہے، اور سجیین دے اندر عذاب ہے۔ روح ایہناں دو مقاماں تے ہی جاندی ہے، یا علیین ہے یا سجیین ہے۔ اپنا دس ٹکانا، کدھروں آیا تے کدھر جانا۔ ایہہ کلام کافی لمبا ہے، آگے وی ہے۔ اگر تسی کمنٹس کرو گے، اصرار کرو گے، تہاڈے اندر شوق پیدا ہوئے گا، ذوق ہوئے گا کہ سانوں پورے کلام دی تشریح کیتی جائے، تاں فیر اسی شارٹ ٹائم دے اندر اوہ وی کوشش کراں گے کہ تہانوں دیاں گے، اگر تہاڈے کمنٹس آن گے تے۔ تے اگر تہانوں ایہہ گل چنگی لگی ہے تاں فیر اس نوں شیئر ضرور کرنا، دوسرے لوکاں تک ضرور پہنچانا۔ شیئر کرن لگیاں کوئی اتنا ٹائم نہیں لگدا، بس دبانا ہے اور اوہ آگے چلا جائے گا۔ اچھی گل نوں پھیلانا اک صدقہ جاریہ ہے۔ اللہ تعالیٰ تہانوں آسانیاں عطا فرمائے، آسانیاں دوسریاں دے وچ ونڈن دی توفیق عطا فرمائے۔ زندگی رہی تے اگے فیر ملاقات کراں گے اگلی ویڈیو دے نال۔ رب راکھا تے اللہ بیلی۔